جگا، جگا۔ او جٹیے، جلدی آ جا باہر۔ او بینک the time ختم ہو جانا ای تے مڑ پیسے نہیں رکھینے، نکل تے جا، پینی ای گل۔ جٹو۔ آ گئی، آ گئی۔ ایہہ لے، ایہہ 20 لکھ روپیہ پورا ای۔ سوہنی آ جٹی۔ میں ایہہ بینک رکھا کے آندا پیاں، ہاں۔ تے جیہڑے دوسرے پیسے نیں، اوہ آپاں بھوترے نوں دینے نیں۔ ہاں چنگا، تے نالے نا ویکھ سوچ کے تے بچ بچا کے، اج کل بڑے حالات خراب ہیگے نیں۔ اوئے اس گل the tension نہ لے جٹا۔ او میں کوئی عام جیہا بندہ نہیں، میرا نام وی جگا ہے۔ یا کوئی میں پہلی واری کم نہیں کردا پیا، مینوں ایہہ کم کردیاں کئی عرصہ ہو گیا ہے۔ میں ہر چیز سمجھنا، اگے پچھے ویکھ کے جاساں۔ چنگا، ایہہ تے بہت ہی اچھی گل ہیگی اے۔ تے نالے واپسی آندے ہوئے نا 2 کلو مچھی لیندے آنا۔ تے اوہ اپنا جیہڑا آسٹریلین گاواں ہیگیاں سی، اوہناں the form کتھوں تک پہنچیا؟ ہاں ہاں جٹا، تیار ہو گیا سارا کجھ۔ او پکھے وی لگ گئے، برانڈے وی بن گئے، کھرلیاں وی بن گئیاں۔ او صرف باہر والی چار دیواری رہ گئی، یا وڈا گیٹ لواونا ہے۔ ہاں ٹھیک ہے، جیہڑا کم رہ گیا ہیگا نا باقی، اوہ وی جلدی جلدی کراؤ۔ اگے گرمی آندی پئی، اوہ نہ ہووے کہ آپاں نوں نقصان جھلنا پوے۔ نہ نہ، میں جلدی توں جلدی کرا لینا۔ ہن میں چلیا بینک تے واپسی تے مچھی ایہہ دس بھئی کچی لیاونی یا تلی ہوئی لیاونی ہے؟ ایہہ توں مینوں دس دے کہ مچھی میرے ہتھ دی فرائی کھانی ہے کہ بازار دی؟ با میں مڑ کچی لے آؤنا 3-4 کلو، توں آپ بنا لویں۔ ہاں چنگا، فیر ٹھیک ہو گیا۔ نالے میں نا اپنیاں سہیلیاں نوں وی سد لاں گی، ٹھیک ہے نا؟ اوہ وی وچاریاں اج کھا ہی آن گیاں۔ چل ٹھیک ہو گیا، تیری گل میں اگے کدے موڑی ہے؟ جیہڑی پچھدی پئی ہے جی، میں تیرا دل نہ کیتا کر۔ ہاں چنگا مڑ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ بھرا، بندہ کسے دی مجبوری وی سمجھے تے میری مجبوری سمجھ تے 10,000 مینوں ادھارا دے دے، مڑ میرے کول لے لویں۔ او کاکی، تینوں میں 10 واری آکھی بیٹھا ہاں کہ ادھارے پیسے میں تینوں نہیں دے سکدا۔ ہاں، ہک طریقے دے سکدا۔ توں میرے کول لے پیسے سود تے، مڑ جتنے دل نیں لے لا۔ باقی تیرے دل وچ ایہہ ہووے نا کہ شاید بھوترا مینوں ادھارے پیسے دے دیسی، ایہہ توں آودے دل وچوں کڈھ دے۔ نہیں میری دھی، جدوں تینوں ہک واری آکھیا بھئی پیسے نہیں ہن تے توں جاندی کیوں نہیں پئی؟ بیٹھی کیوں ساڈا سر مل کے؟ میری ماں، میری مجبوری سمجھ، مینوں 10,000 روپیہ ادھارا دے دے۔ ماں نوں 10-12 دناں تک ای ہتھ بنھ کے دینے نیں پیسے۔ اے ہتھ نہ بنھ، جے پیسے لینے نیں نا تے سود دی قسط بنھ۔ وے میرا بھرا، میرے کول قسط دے پیسے کوئی نہیں نے، میں ماڑی آں، مینوں ادھارے دے چھڈو، مڑ لے لویا جے۔ او کاکی، تینوں میں کتنی واری آکھی بیٹھا، ایویں تینوں پیسے نہیں ملنے جیویں توں منگنی ہے۔ توں مڑ دماغ چٹی جانی ہے۔ اوئے اماں، اس فارمی ککڑ نوں بھجا چا، نہیں تاں ہن میرے دماغ دیاں پتریاں ہلدیاں پئیاں۔ او نہ دو ترے نوں میں گت وگا۔ نی کاکی، جا نی میری دھی آودے گھرے جا۔ چلو چنگا۔ چنگا، پاگل جئی نہ ہووے تاں سر کھادی جاندی۔ ادھارے دے چھڈو، ادھارے دے چھڈو۔ بھئی سود لون دی واری تینوں موت پئی پوندی ہے۔ بھوتنا، آ بھوتنا، کسے دی مجبوری سمجھیا کر، آ سود والا کم چھڈ دے، او خدا توں ڈریا کر۔ اماں، میں خدا توں وی ڈرنا۔ ایہہ جیہڑا کاروبار ہے نا، ایہہ ماں دے جیندے جیندے تاں چھڈنا نہیں، جدوں مر گیا اودوں مڑ ویکھی ڈٹھی جاسی۔ میرا جیہڑے دن دماغ گھم گیا نا بھوتنا، تینوں میرے لتر دا چنگی طرح پتہ بھئی کنے وجدے ہوندے۔ اماں، جتنے دل ہے نی مینوں لتر مار لا، باقی آ سود والا کم میں کوئی نہیں چھڈنا، تیری ماں چھڈے۔ لکھ لعنت ای بے غیرتا۔ لو بھئی کر لو گل۔ بندہ کم کرے تاں گندا، جے نہ کرے تاں گندا۔ ہاں۔ او طوطی۔ Yes madam. اج جیہڑا وی آوے، ایتھے روک لینا ہے۔ جیندا جرم نہیں وی ہے، جرم اوہدا بنا چھڈنا۔ اوکے ہو گیا۔ اوکے ہو گیا نہیں۔ چوکھے سوکھے رہو۔ اوکے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، تہاڈی انتظار ہے، آ جاؤ۔ او کیوں اوئے؟ او تینوں شرم تے حیا نہیں آندا؟ نکے جیہے بال تے موٹر سائیکل چلائی بنا۔ او صاحب جی، بوڑھا بندہ، تاں وال سکھاندا پیا، گھر نوں کتے آونا جاونا پوندا، چھوہر لے گیا کرسی۔ ایندا منہ اے چلاون والا؟ اچھا، تے توں ول سکھا رہی ہیں۔ تینوں اس گل دا پتہ کہ قانون نوں ہتھ چ لینا کیڈا وڈا جرم ہے؟ میڈم جی، غلطی ہو گئی ہے، آئندہ ایہہ جیہی حرکت نہیں ہوندی، ہن معافی دیو جی۔ جے توں ول سکھاونا ہی ہے، تے کسے وڈے نوں ول سکھا۔ موٹر سائیکل دی کک جیڈا ایہدا قد ہے، توں اینوں ول سکھائیندا ودا۔ اے ابا، ہن ول سکھا دے نا۔ او طوطی، ایدھر لے، انہاں دا چلان کٹ۔ میڈم جی، بڈھا بندہ، بیمار آں، دل دا مریض آں، پچھاں ایہہ جیہی غلطی اسی نہیں کردے۔ تے بچہ ہن سانوں معاف کر چا۔ معاف کر دے۔ ہن دی غلطی تے تینوں میں معاف کر دتی ہے نا، آئندہ بعد ایہہ نہیں کرنا۔ بڑی مہربانی میڈم جی، اللہ تہانوں دو پھل ہور لاوے۔ اے لو چابی، نکلو ہن کرو اتھوں۔ جاندے پئے سر جی، جاندے۔ چل چل۔ کڑچھا جیہا نہ ہووے تاں۔ او چن۔ ہاں بھائی۔ آ پھڑ۔ اینوں بنوا کے لیا، چل۔ اینوں توڑ کیویں لیا اے؟ اوئے، اک منٹ۔ ہاں بیگم، کی بنیا؟ پیسے دتے سو کونی؟ کوئی نہیں دتے سو نا، لینے تے سود تے لوو، اس توں بغیر میں ادھارے پیسے کوئی نہیں دینے نے۔ بس بس بھرجائی، توں چپ کر۔ ہن میں جاناں تے میرا کم جانے۔ ادوں تینوں میں آہندا مینوں روک نہ، میں انہاں دی مخبری کر کے ہٹساں۔ او نہ بھائی نہ، سانوں کسے دے رولے چ پاون دی لوڑ کوئی نہیں۔ انہاں نہیں دتے، سر خصماں دے کھاون، آپاں کدی ہور چارہ لا لئیے۔ آ راہ جاندی پنڈ دشمنی بنانی، نہ بندہ باہر جوگا تے نہ بندہ گھر جوگا۔ بھرجائی، مینوں تے ایہہ دس، پورے پنڈ نوں لٹدے پھردے نیں، آپاں نوں ادھارے پیسے نہیں دے سکدے؟ او نہ آپاں نوں پیسے دیون تے میں کی کراں؟ میں تے آپ ہن بے عزت ہو کے آئی کھلوتی، کوئی نہیں آپاں انہاں دے پیسے رکھائے ہوئے آئے۔ بس ہک گل ہے، انہاں نوں کوئی پھڑاندا نہیں پیا۔ جے دن کوئی انہاں نوں پے گیا نا، تے رکھسن ساری زندگی یاد۔ کوئی پیندا نہیں نا، رولا اے وے۔ چپ ای، ہن توں نہیں میرے رولے چ بولنا۔ ہن انہاں میں پھڑا کے ہٹساں۔ اگے میں پھڑان لگیا، توں دو واری میری منتاں کیتیاں نیں۔ وے پراں جا وے، کیوں راہ جاندی پنڈ اچ دشمنی بناندا پیا ایں؟ میں دشمنی دا بھرجائی بار چک لیساں، ویکھ لیساں میں کڈے کو دشمندار نیں او۔ چلو جی، میری تاں جی چپ ہی اے۔ ہاں۔ اے کجھ کرسی۔ اور ہن میں کنوں روکاں؟ توں سمجھدی نہیں پئی ایں۔ پوتریا۔ ہاں، ہاں۔ میں ایہہ گل سوچدا بیٹھا بھئی ایہہ سال جیہڑا کم ہے نا اپنا، لو جاندا پیا ہے تے بہت تھلے جا رہیا ہے۔ یار، میں خود پریشان ہاں۔ اصل وچ کٹا ہور کھلیا کھلا ہے نا۔ ہور کیا کٹا کھلیا کھلا ہے؟ یا مڑ توں کم گھٹ پیا کرنا ہے، پورا نیت نال نہیں پیا کرنا، یا مڑ میں۔ نہ، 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 نہ۔ توں وی نیت نال کر رہیا تے کم میں وی نیت نال کر رہیا۔ اصل وچ مسئلہ آ اے، ہر بندہ آندا نا جیہڑا وی، اوہ ایہو گل کریندا، بھائی، سانوں ادھارے پیسے دے چھڈو، اسی سود تے نہیں لینے۔ اگوں میں آہنا، بھائی، سود تے تساں پیسے نہیں نہ لینے، تے ادھارے میں وی تہانوں نہیں دیونے۔ بھوتنیا، توں بالکل صحیح گل کیتی ہے، تیری گل وچ کوئی شک ہی نہیں۔ مینوں تے ڈھولن ایہہ لگدا ہے۔ میں آہنا، توں ساریاں نوں سمجھانا ہے بھئی کیا سود تے لینے، ایویں جا تے منگ لو۔ اس کم وچ تیرا ہتھ تے نہیں کدائیں؟ جا بے وقوفو، میں تہاڈے نال دا یار۔ ساڈے نال دا تاں ہے، لیکن اساں جدوں دا تینوں رلایا ہے نا، سارا کم تھلے پیا جاندا ہے۔ اور پچھلے سال تاں سانوں انی پرافٹ ہوئی ہے، اوہنے ایکسل آلی کرولا گڈی لئی ہے، میں ویزل لئی ہے۔ او نہیں جگیا یار، ڈھولن دے ایندے وچ کوئی رولا ہی نہیں۔ جیہڑا رولا ہا نا، او تینوں میں دس چھڈیا۔ بھوتنیا۔ ہاں، ہاں۔ ہے توں سچڑا۔ بہرحال نا، ڈھولن ماہی، تیری ڈیوٹی تے ایہہ ہی ہے بھئی جنا کو روپیہ ہووے، او کسمے پایا تے جا بینک جمع کرا دتا یا بینک توں پیسے واپس لے آیا۔ لیکن یار، کوئی پارٹیاں سجے کھبے ویکھ، جیہڑیاں چنگا سود لوین، تے جیویں سود وچ پرافٹ ملنی ہے، میرا ارادہ یار نوں یار کی ایکسل آلی کرولا گڈی لے دئیے، وچ ڈیک لگے ہون، کالی عینک لگی ہووے تے آ دیا بارے نیارے ہون۔ یار جگیا، دل تاں میرا ہی کریندا ہے بھئی میری سوہنی گڈی ہووے، لیکن میں بندہ ہاں سدھا سادہ جیہا، میرے کولوں ایہہ قوالیاں نہیں گنیدے جیویں تساں گن لیندے ہو۔ میری ذمہ داری تساں جیہڑی لائی ہوئی ہے نا، او میں پوری کرنی ہے، میرے کولوں یب نہیں پمدی۔ چلو ٹھیک ہے، بارہ گڈی توں مڑ وی نہ ٹینشن لویں۔ جٹا۔ ہاں جی۔ او رن نوں کیوں سدوں ایں؟ پر مینوں مال دے تے میں جا کے بیلے لاواں اونوں۔ او خدا دے بندیا، رن نوں سد کے میں چاہ نہیں بنواؤں، پیسے پر ہی سددا پیا۔ اچھا، یعنی کہ تیری رن تیری تجوری ہے۔ ہاں، ہاں۔ ایہہ 35 لکھ روپیہ ہو گیا ہے، 20 اگے تے 15 ہن۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ آ بھاؤ، 35 لکھ ہو گیا، 20 پہلے میں رکھایا، 15 ہن توں رکھایا۔ ویسے مینوں اک گل دسو، ہاں۔ ایویں بینک والے یب پائی کھلوتے ہو، تہاڈے کول ایڈا وڈا زنان بینک کھلا ای، ایہہ نہیں جمع کرائی ہو۔ توں اپنا منہ جیہڑا ہے نا بند ہی رکھیا کر، ٹھیک ہے نا؟ تینوں انہاں نے پیسیاں دا اوہ بنایا دا کیشیئر تے بنیا رہ۔ جے میرا ہتھ اٹھ گیا نا تے توں پتر ایتھوں تتریاں واہنیاں نیں۔ اینوں کہیا کر کہ تمیز نال گل کریا کرے میرے نال۔ او یار ڈھولن، توں وی ہتھ ہولا رکھیا کر، تیری او بھرجائی لگدی جے، اینوں توں زنان بینک سدی کھلا۔ ہائے او میں کوئی بھرجائی نوں گال کڈھ لئی، تساں تاں بکھے پمدے ہو۔ او میں تاں تاں اونوں زنان بینک سڈیا تے بڑی سیانی ہے، حساب کتاب رکھدی ہے۔ او بھائی، زنانیاں ہوندیاں ہی بینکن چ، ایندے چ کوئی شک نہیں۔ او سمجھاندی ہے بھئی پیسے ٹائم نال بلے لا آؤ تے جتھے چاہیدے ہون اوتھے لے آؤ۔ بہرحال، ایہہ جے مذاق نہ کیتے کرو، غصہ کر جاندی ہے اس گل دا۔ اور اونوں وی پتہ ہے میرا بھرا ڈھولن بڑا شریف آدمی ہے۔ جٹا، ایندی گل دا غصہ نہ کریں، ایہہ ہے وچارا رملا کملا جیہا۔ کملا رملا تے ہے، پر اینوں آکھیا کر کہ میرے نال مذاق نہ کریا کرے۔ جے میں ایہہ حساب کتاب نہ رکھاں تے میرے بندے نوں تسی لٹ کے کھا جاوو، کیونکہ اونوں تے ویسے ہی عادت ہیگی اے بھلن دی۔ ہاں، ویسے بھرجائی ویکھیا جاوے نا تے کسے حد تک تیری گل سچی ہے۔ ایہہ ہے واقعی پورے سورے دماغ دا، ایہہ جلدی گل بھل جاندا۔ اس کہیں دی کا شے دیونی ہووے نا تے بالکل بھل جاندا ہے۔ جے کا شے لونی ہووے تے کسے دا ٹکا نہیں بھلدا۔ تے چنگی گل ہے نا، بندہ ایڈا وی مٹھا نہیں ہونا چاہیدا کہ دنیا ہی کھا جاوے۔ ٹھیک ہے مڑ بیلیا، میں ہن چلنا۔ وے کتے دی شکل آلیا، بیلی تیرے آ نے بیٹھے ہوئے، میں نہیں جنوں کہہ رہی چلنا واں۔ آ خنزیرا، بندہ بن جا نا، بھرجائی نال مذاق کیتے کر۔ اس مینوں آکھنا اینوں گھرے نہ وڑن دیویں تے مڑ۔ آ جٹا، سارا دن تینوں باہر باجی باجی سددا ہے۔ ایہہ اونج تینوں چھیڑدا پیا، اینوں کوئی رنج ہونا، دس کیہڑا رنج ہے؟ رنج تاں ہونی ہے بھئی، میں جو آیا باہروں، کوئی مینوں چاہ پانی پچھے، ایویں جنے پیسے پھڑ تے نکلن کر۔ تے میں صحیح کردی پئی آں نا، پہلے پیسیاں نوں جا کے بلے لا، واپس آئیں گا تے روٹی ٹکر وی پکا کے تینوں کھوا دینی آں۔ اے ہوئی نا گل۔ او یار، شہر جاندا پیا نا، اتھوں راہ چوں ناشتہ کر لویں، جیہڑی شے تیرا دل کرے نا، اوہ کھا لویں، پر اتھوں توں نکل جا۔ پاگل جیہا نو بیٹا۔ دو واری تینوں کہیا کہ اینوں گھرے نہ لیایا کر، باہر دا باہر ہی نبیڑ دیا کر۔ او نہ لڑیا کر، ایہہ جیہا نہیں ہے۔ ویسے چاپڑ منہ نہ مارے، تینوں سکون نہیں آوندا۔ ہن توں دس، روٹی کھانی ہے تے میں لے آواں؟ نہ، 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 بھرجائی، میں تاں ناساں تک فل آں۔ اچھا وے میرا بھرا۔ آ جٹا، توں اندر بہہ تے اسی دوویں کم جاواں۔ اور نہیں، نہیں، مینوں کچن تک تھوڑا جیہا کم ہیگا۔ تے چلو ٹھیک ہے، چاہ بنا کے پیو۔ اسے دو چار وار چاہ نہ پیویں، تینوں سکون نہیں آوندا۔ بھوتنیا، ہاں، ہاں۔ او جیہڑا شکیل نہیں پاک پتن والا، ہاں، ہاں۔ اوندے لے چلیے، لعنتی والے ساڈا 8 لکھ روپیہ ہویا پیا تے دیون دا ناں نہیں پیا لیندا۔ اوندے کول دو ڈنگر کھول کے لے آئیے۔ او ڈنگر وی آپاں کھول لینے، اس مینوں پرسوں کال کیتی، جنا میں تہانوں ہور ترے چار دن تک کلیئر کر دیساں۔ اس حالی تک دتے کوئی نہیں۔ او ظفر نوں حمام تے پیا آہندا، میں انہاں نوں پیسے کوئی نہیں دینے۔ بھوتنے تے جگے نوں میں چگل بنائی کھلوتا، میں انہاں نوں ٹرکا دینا۔ اے اوندی بھل اے کہ سانوں ٹرکا دیسی، اونوں اس گل دا نہیں پتا۔ جگا تے بھوتنا شیطان دیاں ٹوٹیاں، ساڈے او پیسے جلدی کیتا نہیں پہنچا سکدا۔ او صرف عمران دے سر تے پھردا تردا بھئی مینوں اے بچا لیسی۔ تے عمران نوں اسی آکھنا، بھاؤ، اسی ایندے کول لینے، توں سائیڈ تے ہو جا۔ اوندے دوویں شاگرداں نوں وی تے شکیل نوں وی چاٹاں مار مار کے نا اوتھے سٹ آؤنا تے دو ڈنگر آپاں گھر لے آؤ۔ ایویں کرساں، آ جا۔ چل۔ میڈم جی، معاف کر دیو۔ شرم نہیں آندی؟ ہن توں ذلیل کرنا ہے؟ میڈم جی، معاف کر دیو، اج توں بعد ایویں نہیں کردا۔ اگوں توں نہیں میڈم جی کرنا، معاف کر دیو۔ بڈھے وارے ماں پیو نوں ذلیل کرنا، تینوں شرم تے حیا نہیں آندی؟ اے تھلے سر ساڑ لیا میڈم تے نا، جواب دے۔ او طوطی، اینے ایویں نہیں بولنا، اینوں تھانے لے چلو، اوتھے چل کے اینوں لما پاؤ، اینوں پانجا فٹ کرو، فیر اے تر تر بولے گا۔ یس میڈم جی۔ چلو، چلو۔ میڈم جی، اک منٹ رکیا جی، میری گل سنیا جی۔ کی آکھنا چاہنا؟ میڈم صاحبہ، ساڈے پنڈ سود خوری چل رہی ہے، انہاں نوں پکڑن واسطے کوئی قانون نہیں ہیگا جی؟ قانون ہے، کیوں نہیں ہے قانون؟ مینوں اے دس، او سود خوری کتھے چل رہی ہے؟ او شمیر، اس مجرم نوں نا ڈالے تے بہا کے تے ڈرائیور نوں آکھیں اس تے نگاہ رکھسی تے توں مگر آ جاویں۔ ٹھیک ہے میڈم جی۔ چل اگے لگ۔ ہاں ابا، مڑ دس، پولیس نے تیری جان چھڈ دتی آئی؟ او چوپی پتر، میں تینوں کی دساں، ایڈی سخت میڈم آئی آ بھئی او تاں چلان کردی آئی آ، موٹر سائیکل ڈکدی آئی آ۔ میں آکھیا، میڈم جی، تہاڈی مہربانی، بوڑھا بندہ تے دل دا مریض آں، ہن توں معافی دے چا، پچھے ایہہ جی غلطی نہیں کرنی ہے۔ شکر کر ابا، توں دل دا مریض آکھ گیا، نہیں تاں انہاں تینوں معافی کون دینی، تے مڑ توں گھر ہٹ پو، مڑ توں اگاں باغ والے دب گیا۔ او پتر، باغ والے پھیرا مارنا لازمی آ۔ ابے ہوری وی چاہندے نے بھئی 40 توں 50 ہزار دا چنگا چلان ٹھکے، فیر اسی ٹک کے باہنا ہے۔ اوئے ابا، توں شکر کر انہاں دے ہتھوں نکل آیا، نہیں تاں ہن اج کل جیہڑے پولیس والے پھڑدے پن بندے، او نال پرچہ وی کردے پن تے جرمانہ وکھرا کردے نے۔ پتر، میں وی تیرا پیو ہاں، میں ایسی سکیم سوچی، ایسی گل کیتی بھئی مینوں نا ہک منٹ نہیں رکن دین گا۔ جا۔ ہاں جی ابا، میں تینوں ویہندا پیا۔ تیرا منہ اتوں روون والا تے ہیٹھوں لتاں تیریاں کمدیاں پئیاں۔ دل ذلیل دا بچہ نہ ہووے تاں۔ ابا، اونوں ذلیل دا بچہ نہ سد، توں کوئی حرکت کیتی ہونی تے پولیس والے تہانوں روکیا ہے۔ او حرکت تاں بچہ میں کیا ہی کرنی، او حرکت اتنی کو کیتی ہے بھئی آ کمینے نوں ول سکھایا، تے مینوں ول سکھا سکوٹر دا۔ لا الہ، انہاں روکنا ہی ہے ابا، ہینڈل کی جڈے نوں توں اگے بہا کے ول سکھاندا ون۔ ایندے بھلا پیر اپڑدے ہن تھلے؟ میں تاں آہندا بھئی روک لیندے تے سدھا پرچہ کردے۔ ہاں جی، فیر تینوں فون آنے، چوپی صاحب، اسی فلانے تھانے کھلوتے، ساڈے تے ہو گیا پرچہ تے 10 کو ہزار گھروں لئی آوو۔ اوئے ابا، پولیس توں مینوں یاد آیا، جیہڑا میرا بھرا چن ہے، او وگ گئے جگے ہوراں نوں پھڑاون۔ پھڑاون؟ او پتر، او کیوں؟ ابا، تینوں میں دس دینی آں، میں گئی آں بھوتنے دے گھرے ادھارے پیسے لون، انہاں مینوں دتے کوئی تے جیہڑا چن آ، انہاں دی چغلی چاون چلا گیا تھانے۔ او میری دھی، اوتھے توں کیوں گئی اے؟ او تاں سود تے پیسے دیندے نیں۔ اس گل توں تے ابا چن نوں کاوڑ چڑھی اے۔ اوئے، اینوں انہاں آکھیا سود تے پیسے لے جانے تاں لے جا، نہیں تاں ادھارے اساں کوئی نہیں دینے۔ تے چن بیلی پیا، اوہنے آکھیا ہن میں انہاں نوں پھڑانا ہی پھڑانا۔ میں آہنا آ اوندا پتہ کریے چل کے۔ گل تے تیری سچی ہے بچہ۔ ہاں۔ آ جا۔ اے، آدی بھرجائی کرو، ابا چل۔ اُرے دے میرے سائیں دا پیر۔ ہاں، دس، چاہ کیسی بنی؟ میں آہنا وی آئی پی بنائی، وچ لاچیاں پا کے آہدے رنگی۔ مار، مار۔ مائی، خاموش ہو جا۔ نہیں، چھڈ دے، نہیں، تیری مہربانی، بالاں دے کول غلطی ہو گئی ہے۔ ساڈے کول تاں نہیں نا غلطی ہوئی، اساں تاں ٹائم تے آئے نا۔ آ جا۔ جگے، پولیس۔ پولیس؟ ہاں، جلدی نال۔ کتھے نسا جاندا ای او؟ تہاڈے احترام اے، بوتل لون جاندا پیا۔ میں تاں تینوں بوتلاں پیوا لینی آں چل کے تھانے۔ او تیرے نال دا کھلا پھدا۔ سدھی سدھی دس تے کی کرنا توں کم؟ اوئے ہن بھکھے سسار تیرا منہ پٹی کھڑوتا ہے۔ جے تینوں پھڑ لیا تے پرے لے جاویں، اور میرے لگی تے لے آ، شریف آدمی الے۔ اوئے بکواس بند کر۔ اچھا جی۔ او جگیا، او انہاں نوں میں نہیں لیاندا، او انہاں نوں آ اس لیاندا جیہڑا سامنے کھلوتا ہاتھی دا سالا۔ او کیوں اوئے قربانی دے دمبیا، اسی تیرا کی نقصان کیتا؟ آپدے ہو کے مینوں سود تے پیسے دیندے ہو؟ اے مخبری میں کیتی جے، میں تہانوں پھڑایا جے۔ اوئے ہووے تیرا مکاڑا، ہور تینوں پیسے اسی فری دے چھڈیے آ۔ توں پیسے فری نہ دے، توں چل کے جیل دیاں دالاں پی۔ ہاں۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔